دوستو جڑے سارے دوست غیر ملک رہنے ہیں یہ ہونے کی خاطر میں تھوڑا جی ایک تکوں گال دسنا پیا جو یہ بہ گئے اصل غیر ملک جو دوست آدھے کراچی خاص کر جڑے ایئرپورٹ سے لانے تو بلا اتوں بسیں آدھے خاص طور سے عادل شاہ یہ سارا ایک عزیز کراچی سنارے کا کام کریں وہ بسیں والے واقف ہیں بھی یہ سونے کا کام کریں وہ آئے اندا ای بیگ دے وچوں بغیر تالا کھلے بغیر ہوندا ہی بیگ دے وچوں ایک قیمتی موبائل آ موبائل دے ڈبے دے وچوں دے پیسے لاتے ہیں اون بندے نے رکھے بھی یہ سیو ہے کہ ڈگی دے وچ رکھ دتا گئے آدل شاہ دی ڈگی دے وچ اج کل ڈگی دے وچ بندہ سن دے اوندا ڈرائیور کلینڈر ہن ڈگی دے وچ پے گئے اے اونے کھولے اسا آپ حیران پریشان بھی ایک بندہ گھروں بیگ دے وچ قیمتی چیز رکھ کے موبائل تے پیسے بلا ہوں اتھا اگر محمد پور آ کے وہ بیگ کھولیے بیگ دے وچوں موبائل جن دا ڈبہ کہنی جن دے وچ پیسے ہیں اسا آپ حیران جو اسا کو اڈے دے اوتے وانی کے پتہ لگے پہلے بھی ایک حاجی دا اینا سامان کوئی سونے دے پیس وغیرہ آنے نے انہیں کٹھے ہوں یہ دوستو تو خدا سے جوان اے ہینڈ کیری ہے جرا کے خاص کر سارے دبئی تے سعودی عرب دے لوگ ہیں جڑے اے ہینڈ کیری اوتے وانے نے ایدی ڈبل زپ ہوندی ہے اے تالا لگا وے لیکن وہ بندے اندر سن دین ایک بہترین طریقے نال کھول گئے ہیں یہ دیکھو یہ سوئی یا چابی دے نال اے زپ کوئی نہیں جلے مرے دن یہ زپ کھول گئی ہے اس دوست دیکھ سکدو یہ زپ کھول گئی ہے یہ دیکھو ان دے وچوں وہ ہر چیز کٹ سکدے ہیں اپنے مطلب دی چیز جو چیز کڈن چاہ رہے ہیں اس تو بعد ہی جلے تالے کو چھکو یہ زپ بلا ہوں دے چھوینی ہے یہ دیکھو یہ زپ دے چھوینی ہے یہ آسانی دے نال ہو جے چوری کر سکدے ہیں اے ویڈیو کو جتنا تھی سکے شیئر کرو تاکہ سارے غیر ملک دے دوست تے جڑے او دی نقصان کرنے پڑ سکیں السلام علیکم